کتاب دے جنت دے اندر چلے آجا۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں بھی حدیث پاک دے اندر بھی موجود ہے۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، اللہ تعالیٰ نے ارشاد فرمائے وعزتی وجلالی، کہ میں کو اپنے عزت و جلال دی قسم ہے، لا عذبت یوم القیامت باسمک فی النار من اتبعہو، یا نبی اللہ صلی اللہ علیہ وسلم جیڑا بندہ تہاری محبت دے وچ اپنا نام محمد رکھے سے یا احمد رکھے سے تہاڈے نام دی نسبت دی وجہ تو میں ان کو قیامت علیہ عذاب مبتلا کہنا کرے سا، میں ان کو عذاب کہنا رہے سا۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں جنا نبی کریم علیہ السلام دے نام دیا اے برکتائن، خود نام والے دا کیا مقام و مرتبہ ہو سے، کیا شان و عظمت ہو سے۔ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمائے جس ٹائم تسا اپنی اولاد دا نام محمد رکھو تو میرے آقا نے ارشاد فرمائے فَأَكْرِمُوهُ وَلَا ان دی عزت بھی کرو۔ ارشاد فرمائے اگر اپنی اولاد دا نام یمنے دے اتے ان دا نام محمد رکھیں دو یا ان دا نام احمد رکھیں دو تو میرے آقا نے ارشاد فرمائے ان دی عزت بھی کرو۔ فَأَكْرِمُوهُ میرے آقا نے فرمائے ان دی عزت کرو۔ وَأَوْسِعُوا لَهُ ارشاد فرمائے او محفل دے وچ جو آونے ان دے واسطے جا بڑھو، ان دے واسطے جا کو شادہ کرو، ان دے واسطے ایڈے اوڈے تھی ونجے ان کو نام بھی لہو، کیونکہ اے شان ہوندی کہنی اے نام والے دی شان، اے نسبت کو دیکھ رہے ہیں کہ ان دا نام احمد ہے، ان دا نام محمد ہے، ان کو نسبت محمد مصطفیٰ علیہ السلام دے نال۔ سرکار مدینہ علیہ السلام دے غلاموں فرمائنے جن دا نام احمد ہے یا جن دا نام تسا احمد یا محمد رکھو ان دی عزت بھی کرو، محفل دے وچ آونے ان دے واسطے جگہ بھی جاؤ ان کو۔ تیجے نمبر تے میرے آقا نے ارشاد فرمائے ان دی بے عزتی تے توہین نہ کرو، ان دی بے عزتی تے توہین نہ کرو، کیونکہ ان دا نام میرے نام دے مطابق ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں تے جڑے عاشقان مصطفیٰ ہوں دے ہن نام مصطفیٰ دا ڈاڈھا ادب و احترام کریں دے ہن، نام مصطفیٰ دی تعظیم کریں دے ہن، جتھا نبی پاک علیہ السلام دا نا آونیا ہوں دا احترام کریں دے ہن۔ میں کتاب دے اندر پڑھیں بہو مشہور بادشاہ گزرین اسلامی حوالے دے نال جنہیں دا نائے حضرت محمود غزنوی سلطان محمود غزنوی رحمت اللہ علیہ۔ نبی پاک دے غلاموں اے امت دے وچ ایک عادل بادشاہ گزرے اور محسن امت گزرے جنہاں نے دین پھیلے، سومنات دے مندر کو فتح کیتے، ہندوستان دے اندر اسلام دے پرچم کو بلند کر چھوڑیے۔ سرکار مدینہ علیہ السلام دے غلاموں سلطان محمود غزنوی رحمت اللہ علیہ سے ایک غلام ہن جنہیں دا نام ایاز، سبحان اللہ، انہیں دا نام ایاز۔ نبی پاک علیہ السلام دے غلاموں تے ایاز دا ایک پترا جن دا نام محمد۔ سرکار مدینہ علیہ السلام دے غلاموں جے ویلے بھی سلطان محمود غزنوی رحمت اللہ علیہ حضرت ایاز دے بیٹے کو سڑیں دے ہن تا ہوں دا نا گھن دے ہن تے آدھے ہن محمد ایڈے آؤ فلاں کم میں نبی پاک دے غلاموں ایک دفعہ میں تھیا کہ سلطان محمود غزنوی نے سڈیا کہ اے ایاز دا بیٹا ایڈیا، ایاز دا پترا ایڈیا۔ نبی پاک علیہ السلام دے غلاموں حضرت ایاز سمجھ کے کہ میرے پتر کنوں کوئی خطا تھی گئی ہے، میرے پتر کنوں کوئی غلطی تھی گئی ہے کہ بادشاہ پہلے تو نہ گھنتے سجے نہا، آج ایمیں سجیس کہ ایاز دا پترا ایڈیا۔ حضرت ایاز کمتے ہوئے بادشاہ دی بارگاہ دے وچ حاضر تھے، عرض کی تین میرا سنا اگر کوئی قصور غلام زادے کنو تھی گئے تو میں معافی، اگر غلام زادے کنو کوئی قصور تھی گئے میں معافی مندہ، صحیح کوئی خطا تھی گئی ہے میں معافی مندہ۔ پہلے تا اندہ نا کھیمتے پکرے دے ہوئے آج بھی فرمائے ہوئے کہ ایاز دا پترا ایڈیا لگ دے کہ تسا جلال دے اندر ہو، غصے دے اندر ہو۔ نبی پاک دے غلام سنو کہ جے عاشقان مصطفیٰ ہو دے کہ جے نبی پاک دے دیوانے ہوں دے ہن، ہمیں بادشاہ نے کہ نبی زینی کتنا عزت کرے دے ہن۔ بادشاہ نے آکھیا ایاز گھبراون دی ضرورت نہیں، پریشان تھیون دی ضرورت نہیں، کوئی ناراضگی کہنی کوئی غصہ کہنی، تیرے پتر کو میں نا کھنتے ہی واسطے کہن میں سجیا کہ تیرے پتر دا نائے محمد تے ہی وقت میں بے وضو ہم با وضو کہنا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ
خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ۔ میں وضو دی حالت اس کہنا ہم میں بے وضو بیٹھا ہم میں کو حاجت ہے یہ کہ میں انہیں کو صدا لیکن میری عشق و محبت نے گوارا نہیں کیتا، میری محبت مصطفیٰ نے گوارا نہیں کیتا کہ میں اپنے نبی دا نا گھنا تے بے وضوئی دی حالت دے وچ گھنا، اپنے محبوب دا نا گھنا تے ناپاکی دی حالت دے وچ گھنا۔ ارشاد فرمائنے میں جے ویلے میں نبی سے دا نا گھنا با وضو حالت دے وچ حضور دا نا گھنا۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم علیہ غلاموں ہی واسطے علماء کرام ارشاد فرمائنے ایک کوئی معمولی محفل کہنی جتھا نبی سے دا ذکر تھینا پیا ہوئے سنے نبی دا غلامہ تو ہی باوضو تھی تے آیا کوئی مسواک کرتے آیا لاچی کھاتے آیا تیرے منہ چو خوشبو ہوندی پئی ہوئے بیڑیاں دی بونا ہوئے سگریٹ دی بونا ہوئے حکے دی بونا ہوئے تیرا منہ صاف ہوئے جے جے سنے نبی سے نہ آوے تے تو صلی اللہ علیہ وسلم پڑھے تیرا منہ صاف ستھرا ہوئے تیرا وجود صاف ستھرا ہوئے۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم